اگر شوہر یا سسرال والے عورت پر زیادتی ظلم کریں تو اسے کیا کرنا چاہیے؟ میں تو پہلو ایک گل کر گیا کہ سنو یہ گل سننے والی جی، میں تو پہلا گل کر گیا کہ عورت نبی مولا علی فرمایا کہ عورت صفت یہودیاں والیاں نے 3. پہلے نمبر تے فرمایا ہوے گی ظالم تو بنے گی. میں ازمایا ہے اکثر عورتوں دی زیادتی ہوندی مرد بڑی پچھاند ہے، لیکن وہ یہودیاں والا رولا عورتاں بہتا پان گیاں، مرد نو ذلیل تے خوار کرن گیاں. زیادہ ظلم عورتوں دی طرف ہوندے نے. یہ یہودی اج کل کم چکی کھڑا ہے تو سکول لانتی وہ جی عورتوں پر بڑا ظلم ہو رہا ہے، عورتوں پر بڑی زیادتی ہو رہی ہے. برابر کے حقوق ہونے چاہیے. تے جڑے کنجر خود انگریز جڑے خود رنا نو کمائیاں تے لاؤن، فیکٹریاں چ لاؤن، کتیاں گو رولن، عزت نہ ہوئے، رلے بچاری برباد ہوئے، آپ در در تے بھیخ مانگ کے کما کے عزت لٹا بدکاری کرا کے تے روزی لے آوے. انج رلے جیڑی پردہ نہ ہوئے، شرم حیا نہ ہوئے، او کی او آکھے حق پورے کر گئی ہے. ویکھو نا اندے تے مرد نہیں ظلم کر سکدا تے مرد زیادتی نہیں کر سکدا. تے جیڑی شرم و حیا دا پیکر بن کے مرد کول عزت دا کھانا لوے، گھر وچ بیٹھی ہوے، یہودی آندے نے انہاں تے بڑے ظلم ہوندے نے پے، انہاں دے بڑے حقوق مردے نے پے. سب بکواس کا ڈرامہ ہے. اور سنو، اگر کوئی مرد عورت نال اس نے ظلم زیادتی پہ کرتا ہے وہ بھی اس یہودی نظام دی لعنت ہے. اگر مصطفیٰ دا نظام اسلام ہوئے، انگریز دا نہ ہوئے، تو پھر کسے تھان تے عورت نال بھی زیادتی ہو سکتی. یہ انگریزاں دی عطا ہے، لعنتیاں دی جدو چلن انگریزاں دے پیچھے، جتھے زبردستی 50% عورتوں دے نال 50% عورتوں نال زبردستی زنا امریکہ برطانیہ چ ہوندے نے، زنا کر کے قتل کر دتیاں جاندیاں نے. وہ سانو حقوق سکھان گے، وہ حقوق دے پے. یہ جیڑی 2 گھنٹے کچہری نچے، مرد اپنی اکھ دی شہوت پوری کرن کنجر تے وہ نچ نچ کے انہاں نو راضی پکر دیے. یہ حقوق پائی کھڑی، یہ تے کوئی ظلم نہیں. یہ کیوں پہ نچ دی 8 گھنٹے 3 گھنٹے فلم پہ بن دیے. یہ کتی کھوتی آنگو ہر کمینے مرد دے اشارے تے نچ دی پھر دیے، رلدی پھر دیے. وہ نچنی وہ زیب پا کے گھنگرو تے نچن شروع ہو جاندی ہے. ادھا گھنٹہ نچ دیے پئی، کنجری باہر جوگی نہیں. تے جڑی سکون نال کھارے ستی ہے تے مرد دے ہاتھوں ہر کچھ پہ لیندی ہے. وہ عزت والی ہے کہ عزت والی. میں پوچھنا، ایک ڈھگا آرام، ایک جانور آرام نال بیٹھا ہے، دوجے نو جو ہی رکھتے ہیں، چنگا کیڑا ہے؟ جیڑی نچدی پئی ہے تے ہر وقت چپی کھڑی ہے وہ چنگی ہے، تے جیڑی بیٹھی ہے لاکھ دی لعنت تے پروفیسراں دے. میں مثال دینا ہونا، سنو، جنہاں نے سنڈے تے ڈھگے رکھے ہون انہاں دے گھروں لسی لبے گی؟ اور سنڈے والوں کے گھروں لسی لبھی ہے. تے جے کوئی ٹھوٹا لے جاوے لسی تو نہیں، انہیں موتر پا دینا. وہ انگریزاں کول تے آپ ظلم زیادتی ہے، بربادی. انہاں کول جدو تو آکھیں حقوق دیو تے انصاف دیو تے سانو مہربانی دیو، انہاں موتر ہی پاؤنا ہے. انہاں کی دینی ہے؟ ظالماں جنہاں دے اپنے گھر چ لعنت تے ککھ نہیں، جنہاں دا خاندان ہی نہیں، جنہاں دی وسطیاں ہی نہیں، جنہاں دے نکاح شادیاں ہی نہیں، اج ایتھے کل اوتھے پرسوں اوتھے، جنہاں اپنے جھگے برباد کیتے، تیرے کتھے وسانے نے؟ او جھلیا تو مولا علی دے پیچھے چل، تیری گھر والی سیدہ خاتون جنت دے پیچھے چلے. جویں جھگا علی دا وسیا ایویں تیرا بھی وس پوے گا.